پارہ 3، آخری دو رکوع، رکوع 39 توں رکوع 40 تک دا نچوڑ۔ رکوع 39 چ فرمایا گیا ہے، قرض، ادھار، لینا دینا تے آپس چ جیہڑے معاہدے نیں، رہن رکھنا تے گواہی دے حوالے نال کھول کے ہدایتاں دتیاں گئیاں رکوع 39 چ۔ تے رکوع 40 چ بہت ہی اچی شان والی دعا دا تحفہ عطا کیتا گیا ہے۔ آخرت دے حساب توں خبردار کردیاں ہویاں فرمایا گیا ہے، چاہے تسی کوئی گل ظاہر کرو یا چھپاؤ، اللہ تہاڈے کول حساب لے لے گا۔ تے جیہڑی سب توں اچی شان والی دعا دا تحفہ دتا گیا ہے، اوہدے چ دسیا ہے، اے ساڈے پالن والے، ساڈی پکڑ نہ فرمانا اوہدے اتے جیہڑا اسی بھل گئے یا جیہڑی ساڈے کول خطا ہوئی، غلطی ہوئی۔ اے ساڈے پالن ہار، ساڈے اتے اوہ بوجھ نہ پانا، اوہ بوجھ نہ ڈالنا جنہوں تساں ساڈے توں پہلے آن والیاں اتے پایا سی۔ اے ساڈے پالن والے، ہاں، ساڈے اتے اجیہا بوجھ نہ پاؤ جیہڑا اسی چک نہ سکیے۔ ساڈے کول درگزر فرماؤ، سانوں معاف کر دیو، ساڈی بخشش فرماؤ، ساڈے تے رحم کرو۔ تسی ہی ساڈے مولا ہو، تسی ہی ساڈے مددگار کرن والے ہو۔ بس ساڈی مدد فرماؤ بے ایمان قوم دے مقابلے وچ۔